کرنا اج دی عورت دے سر تے دوپٹہ کاٹم دا سر تے دوپٹہ پلچھی دا سر تے دوپٹہ صحیح وال فیصلہ باب دی کسے ٹیکسٹائل ملتا بنیا کھویا لیکن ماں عائشہ و ماں جدے سر تے اللہ نے دوپٹہ بھی پایا ہے تے سورہ نور دا پا چھڑیا ہے اللہ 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 او کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا جدے در اقدس تے چل چل گئے جبریل بھی کرن سلام آیا نبی پاک دی بیوی دا ذکر سن لاؤ انہاں دا نام کی گئے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ اندلیبہ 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 ماں عائشہ ماں عائشہ ماں عائشہ ماں عائشہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار 18 حضر میرے بیکھنا 18 برس دی عمر دی اندر ماشاءاللہ دے قرآن دیاں حافظہ بن گئیاں 18 برس دی عمر دی اندر ماشاءاللہ دے قرآن دیاں کاریہ بن گئیاں 18 برس دی عمر دی اندر ماشاءاللہ دے قرآن دیاں مفسرہ بن گئیاں 18 برس دی عمر دی اندر ماشاء نے 2210 حدیثاں زبانی یاد کر لیاں 18 برس دی عمر دی اندر ماشاء نے امت نو غسل جنابت دے مسائل تو آگاہ کیتا 18 برس دی عمر دی اندر معاشہ صدیقہ نے امت کو دسیا اللہ کے پیغمبر نے معراج کی رات فیس ٹو فیس اللہ پاک کو نہیں دیکھا 18 برس دی عمر دی اندر معاشہ صدیقہ نے امت دا مسئلہ حل کر دیتا کہ نبی پاک غیب نہیں جان دے 18 برس دی عمر دی اندر معاشہ صدیقہ دی برکت نال اللہ پاک نے امت کو تیمم دی رخصت عطا فرمائی اور لوگ 18 برس دی عمر دی اندر اللہ پاک نے معاشہ دی عظمت و برات دے اندر آسمان تو 18 ہتاں دا نزول فرما دیتا ہے میں کہا کرنا آج دی عورت دے سر تے دوپٹہ کاٹم دا سر تے دوپٹہ پلچھی دا سر تے دوپٹہ صحیح وال فیصلہ باب دی کسے ٹیکسٹائل ملتا بنیا کھویا لیکن ماں عائشہ و ماں جدے سر تے اللہ نے دوپٹہ بھی پایا ہے تے سورہ نور دا پا چھڑیا ہے اللہ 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 او کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا جدے در اقدس تے چل چل گئے جبریل بھی کرن سلام آیا اتے بیٹی پاک صدیق دیئے اتے شوکر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنتن من دین تو وارے نے 18 برس کی عمر میں معاشہ صدیقہ کے پاس کتنی ڈگریاں تو ساڑھی آج کل دیاں خیر نہ ماشاءاللہ اب 12-13 سال دے منڈے تے بچے چھوٹے چھوٹے نکے نکے بچے ساڑھے 10-11-12 سال دے بچے تے بچیاں انہاں نو سوائے موٹو پتلو ویکھن تو اور کام ہی کوئی نہیں ہوندا ہاں 11-12 سال دے بچے تے بچیاں جناب چھوٹا بھیم ہی ویکھ دے چھوٹا بھیم وڈا بھیم کالا بھیم کھٹا بھیم نیلا بھیم پتہ نہیں کیڑا کیڑا بھیم انہاں نو سوائے کارٹونہ تو دوجا کام ہی کوئی نہیں اور آپ نے کارٹون سمجھے ہیں یہ کارٹون نہیں ہے کارٹون کے ذریعے ہندو اپنا عقیدہ تیرے بچے کے سینے میں انسٹال کرتا چلا جا رہا ہے پوچھ اپنے بچے سے یہ مندر کیا ہوتا ہے وہ بتائے گا بھیم مندر جاتا ہے پوچھ اپنے بچے سے یہ پرساد کیا ہوتا ہے وہ کہے گا ہاں بھیم پرساد کہتا ہے پوچھ اپنے بچے سے یہ بھاونائیں کیا ہوتی ہیں وہ بتائے گا کہ بھاونائیں بھیم کی بھاونائیں ہیں ہے نکے نکے بچے نے بچہ تیرا ہے لیکن تیرے بچے دے سینے وچ عقیدہ ہے کہ ہندو دا ہے یہ سارا کمال تیرے موٹو پتلو دا ہے یہ سارا کمال بھیم دا ہے اگر تو نے اپنے بچوں کو قرآن و حدیث پہ لگایا ہوتا تو آج تیرے بچے کے سینے میں عقیدہ بھی ان کا ہوتا
اللہ اللہ توجہ کرنا خدرات تے زی وقار غور کر دے جانا درا میں جنہ باپتاں دا ذکر پیا کرنا اس واسطے اج کل دی ماما بہناں نوں چاہیدا ہے اپنے بچیاں نوں قرآن و حدیث والے پاسے لگان۔ میں نے ایک نکا جا